فقیر تیرے ملا، بھاگ لگے رہن، ویہڑے وسدے رہن۔ لا بھاویں وسدا گھر اے، 10 روپے دیندے پئے او۔ یار، کوئی ٹائم نہیں ہوندا۔ میرا ٹائم ہویا کھلوتا، سارا نہیں ہوندا کہ ٹائم۔ چلو جی، اللہ بھلا کرے، اللہ بہوں دینے، اللہ آباد رکھنے، اللہ اولاد دینے۔ دعا فقیر تیرے ملا، بھاگ لگے رہن، ویہڑے وسدے رہن۔ دعا فقیر تیرے ملا، بھاگ لگے رہن، ویہڑے وسدے رہن۔ دعا فقیر تیرے ملا۔ ہاں جی، بوہا کھڑکایا، صدا کریندے پئے جی، چور تے نہیں سے؟ اچھا کٹا کوئی ہتھ نہ کر دا۔ اے ہتھ نال ہی کردے ودے آ، منگنا کوئی سوکھا نہیں ہے۔ تسی انج طرح کرو جا کہ میں مالا پا چھڑینا تہاڈے گل، تسی دو بوہے پن کے وکھاؤ۔ چل لگا نور پیر والے ٹائم لگے، پچھلا ٹائم آیا کر۔ آ جاندا کمی۔ یا بد نسلیا، تو فقیر نال مذاق کیتا ہے، پن کے ہی کھانے ساری زندگی۔ اجڑنا ای، مر جانا ای۔ جا، او مورکھا۔ ایہہ سردی بڑی آئی تے کوئی بندہ آ جاندا تے لگا گپ شپ، جمی تے پائے پائے تے بندہ ہور وی ہو گیا۔ سرداریاں قائم، بھاگ لگے رہن، ویہڑے وسدے رہن۔ چوہدری صاحب، کوئی نوکر شوکر کوئی نہیں؟ میں جناب دا نوکر۔ نہیں، نہیں جی، تسی ساڈے سردار ہو۔ نہیں، تیری کی مالش کرنی پئی؟ مالش نہیں جی، پیاس لگی ہوئی، پیاس۔ پانی پیونا اے؟ جی، بوہا بہوں کھڑکایا ہے۔ ہاں۔ کوئی سے لاہیا نہیں، اخیری میں بوہا کڑا کیتا، تسی بیٹھے تے میں اگا لگایا۔ کتے ساہ چڑھیا ہویا، کتے راہ، کتے کھوہ تے۔ ساہ دی بیماری ہے۔ دمے دی؟ دمے دی بیماری۔ تھوڑے پریڑے ہو جاؤ۔ ایہہ تے منجی مک گئی، منجی مک گئی۔ تے ریل گڈی منگا لواں، وی اوندے تے پورا آ جاسی گیا۔ تہاڈی مرضی دی گل ہے۔ خیر نال دس، آیا کیویں؟ پندا ودا جی، میری حالات کوئی نہیں ویندے پئے۔ ایہہ پنوں تے مالا ننگراں والی، تے کی نظام تو بنایا؟ ایہہ ہے کدوں دا؟ جی؟ کدوں دا ہے؟ ٹٹا جوئیاں دا۔ اچھا۔ اس توں پر دریا آندا، دریا۔ ایہہ دس، تو ایشو کتنا، کدوں کوئی ساک دا ٹمبڑا نہ جوڑ دے۔ اللہ معاف کرے، دھیاں بھیناں ساجھی ہوندی ہے۔ او ساک لینا، کوئی بھجاونی نہیں۔ تے جس تو آکھیا بھئی تو پجدا ٹردا ہے نا۔ میں اتھے جے اپنے تے بیٹھی ہوندی نا جی، شاید میں تہانوں دے چھڑدا بیل، تسی پرنی لاؤ۔ او وی پنن لگ جاوے، میں وی پنن لگ جاواں۔ زمیندار ہو کے پندا وتاں کاسا چا۔ ایہہ تہاڈی قسمت دی گل آ جی۔ ہلا ایہہ دس، کوئی گاون وجاون آندا؟ روپیہ تینوں 20 دے چھڑن نقد۔ جی، آندا ہے۔ ہیں؟ آندا ہے جی، آندا۔ جے چنگا سنیا ہوئی تو 40 وی ہو سکدا ہے۔ جی، آندا ہے، آندا ہے۔ شروع کر۔ کیہڑا سناواں، کیہڑا؟ ہن میری کوئی اماں والا وی سناونا، کوئی جیہڑا آندا ای اوہ وی سناونا ای۔ مینوں تاں نہیں پتہ پئی تیری اماں ہی موسیقی گاندی ہے۔ میں تسی نہ پہلے دسو کیہڑا گانا، مینوں فرمائش تے کرو نا، کوئی سنا۔ نور جہاں دا سنا، عطا اللہ دی طرح دے وچ۔ نور جہاں دا تے عطا اللہ دی طرح دے۔ وے سونے دیا کنگنا سودا ہکو جیہا، دل دینا تے دل منگنا میں سودا ہکو جیہا۔ وے سونے دیا کنگنا۔ ایہہ گانا سنایا۔ ایہہ جی عطا اللہ طرح جا کے تسی آکھو نا نور جہاں دی طرح تے مڑ میں تہانوں سنانا ہے نا۔ تو کوئی اپنے من پسند دا ہی سنا دے، جس تے تیرا دل لگا ہو۔ ہاں، گل آئی نا، ہن گل کیتی نے یار۔ ہیں، بازار وی وکن کھڑاونے، ہن اساں کوئی نہیں سجن بناونے۔ اوئے وعدے لجپالاں دے، اوئے جویں اوئے، پیسے دیواں، پیسے دیواں۔ اوئے وعدے لجپالاں دے، اوئے جویں پتھر تے لیک ہوندے۔ اوئے نویں لٹیرے، اوئے سجن پرانے ٹھیک ہوندے۔ ہائے نویں لٹیرے، اوئے سجن پرانے ٹھیک ہوندے۔ بازار وکاندی ہنڈاونی، او پتہ مینوں ہوندا تے کوئی، سرداریاں قائم، بھاگ لگے رہن ویہڑے۔ او پتہ مینوں ہوندا تے کوئی نہیں لاونی۔ او پتہ کی آندا؟ اوئے آیا ساون بدرار جھم لائی ہوئی اے۔ اوئے او در سجناں دی اوئے لوکاں مرض بنائی ہوئی اے۔ آیا در واری تاں مگروں دتی کر۔ ایہہ کی؟ مطلب اک گر پئے مکن۔ اوئے او در، آ گئی بھئی، بتا۔ جی، سنو تاں سہی نا۔ او در سجناں دی اوئے لوکاں مرض بنائی ہوئی اے۔ واہ۔ بازار وکاندیاں گھڑیاں اوکھیاں لائیاں توڑ نہ چڑھیاں۔ اوئے سکو دیاں گھڑیاں شیشے گھڑیاں دے کول ہوندے۔ ایہہ کیہڑے؟ اکھیں نہ روندیاں سجن دے وسدے کول ہوندے۔ ہائے او شہر بھوانا وکدے گرم سموسے نی۔ او نکی نکی گل دے وڈے بن جاندے روسے نی۔ او نکی نکی گل دے وڈے بن جاندے روسے نی۔ توئے کر لئی اساں نہیں کرنی۔ توئے کر لئی اساں نہیں کرنی، اوئے اگاں تیرے بوہے اتے لت نہیں دھرنی۔ ہن سمجھ آئی اے ڈھول چلاکیاں تیریاں دی، آن ونجائی اے او نیندر اکھیاں۔ او کی بنیا اے؟ ایدوں اگاں پس جانا۔ ہاں؟ اگاں پس جانا، اماں دی یاد آندی اے۔ اماں مینوں وی چھڈ گئی، میرے اٹھ بھرا وی چھڈ گئی۔ ماں وی چھڈ کے وگ گئی تے پیو وی چھڈ کے وگ گیا۔ سی دس۔ او جیہڑا پھس جانا، اگے سنیا بھئی کیسٹاں پھسدیاں، توں کیویں پھس جانا؟ ایتھوں اگے گانا کوئی نہیں آندا۔ ہلا، ہلا، جیہڑی تینوں گل کیتی، روپیہ دیونا تینوں 5000۔ جی؟ 5000۔ 5000؟ جیہڑا تیرے ذمے کم لایا۔ کیہڑا؟ بڑا میرے رشتے والا۔ قسم اللہ دی، اماں ابا جیندے ہوندے تاں میں آکھنا ہک بھین جم کے دیو۔ 5000 میرے بہت پیارا، دے کے تے بھائی پنج لا لینا۔ ہن وی کوشش کرے تے جی۔ آ ویکھو تے کیویں میرے مگروں لا۔ میں تاں پاسے تے بیٹھا۔ جدوں گل کریندی ہے، توں اپنے گھر تے آ مکے نا، تینوں ہور جہان تے ملک کوئی نظر نہیں۔ چاٹاں مریندے نو۔ او کسے دے منہ چ صدا لین جاواں، چاٹاں مریندے۔ آ تاں ویکھ۔ او میں ساکھ دے۔ اوئے، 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 اوئے۔ مگروں لا، مگروں لا۔ اچھا۔ اچھا۔ جیویں جرمن آئے، آئے، آئے۔ دند بھنو جی، 40 روپیہ دتا نے۔ اے آئی مگروں۔ لڑکی دا اللہ سوہنے، کوئی بندہ منگے جڑ گپاں مار۔ تے پاگل میرے گل پے گیا۔ بلے، بلے تیریاں ٹوراں، اے تاں موراں نوں وی کٹی ودا بھائی۔ واہ بھائی واہ۔ ہے دعا فقیر تے رحم اللہ، باغ لگے رہن، ویہڑے وسدے رہن، کوئی کوٹھے چور۔ خیر ہے یار، کھلوتا، کی ہو گیا تینوں؟ دروازے کھڑکاون لگا، فقیر تاں باہر گیٹ توں کھڑا۔ میں جی باہر تہاڈا بوہا کوئی نہ لگا ہویا، میں تاں اگاں بنے لگا ہویا۔ کھلا ویہڑا ہا۔ آئے کھلا ویہڑا، مین گیٹ تاں لگا ہویا ہے نا۔ بوہا کھلا ہا، مطلب کنڈا کوئی نہ لگا ہویا۔ او بے وزنا تے بے دھرتا تے بے شورگا توں ہے۔ جی میں سمجھ لو جی۔ ہاں، دسو جی۔ خیرات لیندا ودا میں کیہڑا؟ خیرات لیندا ودا۔ کوئی ملک دا وی خیال رکھو، کوئی اوتھے وی نظر رکھو، کی حالات جاندے پئے نو۔ حالات رات بارش دسیاں نے، او آ کے وس گئی، اگلے مینوں کوئی نہیں پتہ۔ اتھے گڑا وسے، میں اونج پیا نا، بس کیڈے مندے حالات، کشمیر ویکھی کی پیا ہوندا ہے، او حالات ویکھ۔ جے میں وزیر اعظم ہوواں تے میں اونوں آزاد ہی کرا لینا ہا۔ میں فقیر ہاں، میں پننا، مینوں دووے کوئی پتہ نہیں، تے مینوں خیرات دیو۔ اے تینوں صرف اپنے حالات نال۔ پاکستان وچ کی کی ہو رہیا ہے، تینوں کوئی نہیں پتہ۔ ہن جو کجھ پاکستان وچ ہو رہیا، میں نہیں ٹھیک کر سکدا، مینوں خیرات دیو۔ توں پاکستان توں باہر آندا پیا۔ یار، میں اپنے گھر آندا پیا، ہن پاکستان دے چار صوبے۔ ہاں۔ ہیں؟ او پاکستان دی 24 کروڑ عوام ہے۔ او میں کیندا کیندا خیال رکھنا ہے؟ میں اپنا خیال نہیں رکھ سکدا، میں عوام دا کی خیال رکھنا ہے؟ میں خیرات لین آیا کھڑا۔ کدی خبراں نہ سنی، کدی جیو نیوز؟ گھر ٹی وی کوئی نہیں۔ پتہ ہے نا۔ اوانڈھ گوانڈھ میں گیا کدی نہیں۔ او سب توں وڈا گواڈھی رشتہ دار ہوندا ہے، اوندا دکھ سکھ ورتنا پوندا ہے۔ تیری صرف منگن نال ہی ہے۔ او توں ٹوراں ویکھو، جویں کتے نوں لکوا پیا ہوندا۔ او ویکھو، جھولے جیا۔ ہن موڑاں وی تے تینوں میں دسیساں گیا۔ دعا فقیر تے رحم اللہ جی۔ تے بجلی وی ہونی جانی آ۔ جی؟ بجلی وی ہونی جانی آ، تے آپدے بجلی وگ گئی ہے۔ بجلی وگ گئی یار۔ او چوہدری صاحب، بجلی نہیں گئی۔ عقل توں بوجھلا ہوا۔ اللہ با وڈو آ بغیرتا۔ جی۔ تساں جی آکھیا بجلی کوئی نہیں، سوئچ ہیٹھ ہووے۔ توں انھا، میں تاں دس پہلے دینا تے بانہہ وڈھی جاندی تے کاہ ذمہ وار ہونا ہے؟ جے بانہہ وڈھی جاندی تے جی میرے نال دے بن جاؤ، جے میں پن کے کھاندا تے تسی وی کھاؤ۔ او ہے کی بلا دے، کیہدا منہ چا کے بنایا کوئی بندہ؟ خیرات لینا ہے۔ تے بغیرت گل اودا کی کرن گیا، خیرات لون توں آیا ہے۔ اے خیرات لویندے پئی ہے۔ رڑی کڈھو اج تے جناب جان، اگے سارا دن بندہ تھکا ہوندا کم والے، تے تسی آ کے ذلیل کرنا پوندے ہو۔ بس، 10-20 روپے دے سکدے۔ 10-20 روپے تیرے ستیاناس ہے، بیڑی بوڑوں ہے۔ 10-20 روپے دے چھڈیں۔ غریب بندہ۔ او غریب بندہ، تینوں آپ نوں کوئی نہیں احساس ہوندا، میں کی کر، دفع ہو جا اتھوں پراں۔ بغیرت انسان۔ تبا پٹھے۔ آ چل دفع ہو جا پراں، تینوں۔ اے مائی مسیت بھاگاں بھریے۔ سوہنیے، سارے مسلمان تیرے گھر آ کے دیندے، کوئی 10 دیندا، کوئی 20 دیندا ہے۔ میرے گھر تاں اج آٹا دانا ہی کوئی نہیں۔ سوہنیے، اج تیری مسجد دی بانہہ نکل آوے نا، تو 100-50 مینوں چا دیویں۔ او مسجد دا کم ہوندا پیا، توں دے، توں اللہ دے گھر دیویندے کہ لیندے نو؟ جی؟ دیویندے کہ لیندے نو اللہ دے گھر؟ اللہ دے گھر نوں سدا دینے آں اج۔ توں اج دیکھ اللہ دے گھر نوں شیطان نوں۔ اے 10 روپے میں ڈھے ہن تائیں۔ ماشاءاللہ۔ آٹا تاں ہن میں دے نہیں سکدا کیونکہ میرے بالاں وی کھانا ہے۔ چلو، اے 10 روپے صحیح نا۔ پر دیویں مسیت نوں۔ مسیت نوں دیساں۔ ہاں۔ پچھ۔ اے، تسی مینوں دسو جی، تسی آپ جیہڑے ہو، پرنے ہوئے ہو؟ ہاں، شادی شدہ ہاں۔ شادی شدہ؟ ہاں۔ لگدے نہیں ویسے۔ جی، تسی وی پرنے ہوئے ہو؟ ہاں۔ ماشاءاللہ۔ تھوڑی کھڑی ہو، کدوں میں پینا۔ کیا؟ میں اک تہانوں مشورہ دینا چاہنا۔ تساں ننجے دے کھڑیاں ہاں تاں کیوں کھڑیاں ہوئیے؟ نہیں، میری کی تنگی ہے تینوں؟ کوئی تنگی نہیں، نہ کوئی تکلیف ہے۔ جے کسے دا گھر سوہنا وسدا پیا ہووے، ہاں۔ جے کسے دی دھی بہن سوہنا کھاندا پیندی پئی ہووے، ہاں۔ تے کسے نوں تکلیف ہوندی؟ نہیں۔ ایتھے دمی تے بیٹھی ہو، کجھ کھادی نے؟ ہاں۔ کھادا پیتا سی، کو تیرے لے ویندی پئی بیسن لیا کے دینا۔ پر نہیں جی، تسی تے میری بہن بہوں غصے والی لگدی ہے۔ تے کسے وڈے گھر دی لگدی ہے، پر ایویں منہ میٹ کے بیٹھی ہو نا گپاں تے۔ ہاں، توں اگاں گل کر۔ میں گل اے کروں جے اگر تسی طلاق لے لو، دوویں جنیاں کٹھی۔ اچھا۔ تے میں ہکے بندے نال ویاہ چھڈاں، چار پنجاں مربعے دا مالک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے سوہنا کھاؤ پیو۔ تینوں سوانے کائے لبھی، سانوں مشورے ہی آ جاندے، ساڈے گھر اجاڑن تے ہو۔ اے توں ساڈا گھر اجاڑن کن آیا کھلوتا؟ نہیں جی، بناون کن۔ بناون کن۔ توں اپنی دے چھڈ کے، اے بیٹھی، بیٹھی ہے کہ نہیں؟ دس مینوں۔ گل دس مینوں۔ میری بہن، گل میں ہنے تینوں پر، تیری پرنا کسے نوں دینی آ۔ میری بہن، گل تاں سن۔ میری بہن، خدا۔ بغیرت جیہا، بغیرت اتھے آیا ساڈے گھر اجاڑ۔ اپنیاں چا دے آ کنجرا، اپنیاں نوں دے کے اونوں وی جیہڑا او رشتے کن بیٹھا ہویا سوہنا، او بھکھیاں بیٹھیاں نیں تے انہاں نوں رج کر بھا۔ دعا فقیر کرے ملا، یا اللہ خیر ہے، دعا دتو ہے۔ دعا فقیر کرے ملا، بھاگ لگے رہن، بیڑے وسدے رہن۔ کی ساری پے گئی، حال حال تے گتی ہے، بوہا ہی کھڑکیندا۔ میں تے دو واری صدا کیتی ہے، تری واری بوہا کھڑکایا۔ تے تری واری میں تینوں لوتھ مریندا تے کاہدے نال لگا جاندا۔ تیرے پیو دا منہ ہے، منہ دا لوتھ مرے۔ جے پیو دا منہ تے، اے گلاں کرے نا، توں جگتاں کرے نا، بھنڈ تینوں۔ نہیں جی، نہیں۔ میراثی ہاں۔ توں اک رعایت لین آندا نا، اے مینوں ملک دے بارے نا گل کریندا ہے۔ ایندے نال کوئی ہن ہتھ کھیڈنا پونا ہے، تاں اس لین تے آونا ہے۔ چلو بھائی، جانے والی کتی، اگلی وار تیری گل میرے نال نہ ہوئی، میں ویکھیں تیرے نال کریندا کی ہاں۔ اوئے دعا فقیر کرے ملا، بھاگ لگے رہن، بیڑے وسدے رہن، سرداریاں قائم۔ دعا فقیر کرے ملا۔ اللہ بھاویں جی، اج نہ نہ کری پیا۔ پہلے سٹے تیرے بوہے تے آیا۔ اونج ہک دس، سارے جہان سور چکوٹ چ ہو کے آنا، اے تینوں پہلے گھر میرا لبھدا ہے؟ اج تیرا لبھدا، اگے میں بھرا اج پن پن کے آنا۔ اج میں کہیا بھرا کولوں لے کے جانی ہے خیر۔ دیساں سہی، پر اے دس، کدی ملکی حالات تے نظر رکھی ہے؟ رکھی ہے۔ اے دس، ملک ہے تیرا پیو وزیر اعظم ہے؟ یا تیرا کوئی چاچا وزیر اعلیٰ ہے؟ یا تیری بے بے جج لگی ہوئی ہے؟ ہیں؟ توں ایہہ دس، توں کدی گھر دے حالات تے نظر رکھی ہے؟ کیویں؟ آ جیہڑا منی ماچھی ہے، آ زمیندار بنیا ہویا ہے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ او تیرے گھروں نکل کے جاندا کدی ویکھی؟ انصر تیرے گھروں نکل کے جاندا کدی ویکھی؟ جس ویلے انہاں ملک دے حالات، ملک دے حالات۔ ہاں۔ واہ۔